جی چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں جناب دی نظر بھائی ادے ہن راج بختاں دے ادے غربت دے جھیڑے ہن او طالب دکھ نو کے جانن جناں دے وقت نیڑے ہن نہیں شکوا تنگ حالاتاں دا ستم میں سہور اے کیتا ہے جڑے لگ دے پیارے ہن جیس غربت نکھیڑے ہن چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ بھائی ساری زندگی تین ٹھگ باز دیاں میں تا صرف پھٹیکا کٹیاں او میرے ہاتھے خنجر دی چونج رکھ کے پہیاں تین بندے لیکاں کٹیاں تے تین آپ بڑھائے ہن راہ ڈولا اکھی کام اسمیکاں کٹیاں او تیرے دین ان رڑیاں ڈار دیاں بھلا قدن شریکاں کٹیاں چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ گجر صاحب جناب دے شریکہ دی نظر بھائی گولپو ویچ ادھر دی لو پئیے بڑ مکر چھیکے گئے ہیں او حکے طالب کان بکھامان آلے بڑ جدر دے چھیکے گئے ہیں دیو کھندن ساگ رسائیاں کیتے جیندے وڈکے دے کے گئے ہیں او شین ڈان دے واسطے کتیاں دے ہو سنیاں ایکے گئے ہیں چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ گجر صاحب جناب دے شریکہ دی نظر بھئی بندے بوس دل گھٹیا سوچ دے مالک پچھو کانٹ دے کر دے وارن او میں سنیا ہے میرے وصفے چھو بندے کئی تیرے نال تیار ہیں تے ہاتھ گاٹتے تو طالب پیو سد ویسی تیرے سینے چھ غلط پمارن او افسوس بچارے تے جے کر لے ہوں دے حکت پھیٹ دی مارن چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ گجر صاحب جناب دے شریکہ دی نظر بھئی پچھا پھیر نگاہ کمباسی تے چیتے کار ذرا حسب نصب نو اور رکھ طالب پچھلا ذہن دے ویچ دے پھرن دے ویک سبب نو تے وڈا راٹ ستوئی تے پائیں ماروں کائی بول نہیں تے تو سب نو اور تینو کس بندے اتنے جوگا کیتا ہے دس رکھ کے سامنے رب نو چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ گجر صاحب جناب دے شریکہ دی نظر بھائی سیر چاہ کے ٹرے آئے ساری زندگی کئی قیمت چکے ہی کوئی نہیں او سامنے ساڑھے رستم عید اپنے دا ایک لازے ہی رکے ہی کوئی نہیں او پیڑ جتھے بھی لایا ہے سوردہ لایا ہے رولا چھاپ کدی مکے ہی کوئی نہیں او پہلا وارث طالب کدی نہیں کیتا جدہ کیتا ہے چکے ہی کوئی نہیں جی چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں حال آف ساؤتھ افریقہ جناب دے شریکہ دی نظر بھئی تم ہی جاندا ہے نالے ملک گواہ ہے تیری عزت بڑھاون کانے او لائی رکھیے آگ میں برم دی پگنو تینو راٹ صداون کانے او پاوے من طالب یا نا من بے شک آیا فقط دساون کانے او تینو دل چ رکھیا ہے ویسے پوچھدا ہی نہ تو جتیاں چاون کانے جی چودھری جبار اکرم گجر صاحب رئیس صاحب جندڑ کلاں جناب دی نظر بھائی ادے ہن راج بختاں دے ادے غربت دے جھیڑے ہن او طالب دکھ نو کے جانن جناں دے وقت نیڑے ہن نہیں شکوا تنگ حالاتاں دا ستم میں سہور اے کیتا ہے جڑے لگ دے پیارے ہن جیس غربت نکھیڑے ہن جی چودھری افضال حسن شالی گوندل صاحب رئیس صاحب بادشاہ پور ضلع منڈی بہاؤدین جناب دے شریکہ دی نظر بھئی منہ باندے کئی مجبوری تو چنگا راسیں لب کھلوا نہیں اور نہیں تا تیرے بارے میں بدنوں کیڑی گل دا یار پتا نہیں تے چنگے پتر رکھیں دے لج پگڑی دی بن سیانا پیو پڑوا نہیں اور جدہ سچ تے طالب آ گیا تا تینو لکن دی لبنی جا نہیں چودھری افضال حسن شالی گوندل صاحب رئیس صاحب بادشاہ پور ضلع منڈی بہاؤدین جناب دے شریکہ دی نظر بھائی منہ سام گلا تڑ بلیا وطنہ گل اندر خمیر بھی کھیندہ ہے او گل کرن تو پہلے پیچھ اپنا منگ چنگی طرح بیک لویندہ ہے تے توڑے وانگ اسی منہ دے باکسر نہیں نہ وائٹ تیر مریندہ ہے او لتا کدی نہیں بنیا طالب سائی بندہ آت چیر چھوڑیندہ ہے